فرما دینے چلنا دکھاوے جے اے دل پر رادی تے سکھیوں ناواں تھی وارے دکھ قبول محمد بخشاؤ تیرا دی رین پیارے حسین تیرے حوصلے تو صدقے جاواں تیرے دماغی توازن سے صدقے جاواں 6 مہینے دا عسکر بھی تڑپ دا بکھیا 18 سال دا اکبر بھی تڑپ دا بکھیا قاسم دی جوانی بھی لٹ دی بکھی پر واہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں میرا حسین ڈولیا نہیں بس آسمان بل بے کے کہندے نے قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا تے اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے ہو تو ہی واریا اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے ہو تو واریا قرآن رب نے فرما ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماتا میں تنوں حکم دینا جدی امانت ہوئے انہوں دے دیا کرو خیانت نہ کرو فرمایا ان تؤدوا الامانۃ الی اہلھا جڑا امانت دا اہل ہوئے جڑا ہوتا مالک ہوئے اللہ فرما دو امانت انہوں دے دیا کرو حسین نے کربلا دے میدان چ کھلو کے عرض کی تھی اکبر تیری امانت سی تینوں ہی دیتا اصغر تیری امانت سی تینوں ہی دیتا قاسم تیری امانت سی تینوں ہی دیتا عباس تیری امانت سی تینوں ہی دیتا قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے تو ہی واریا اب میری ملت دے نوجوانوں ہن میں تانوں میدان کربلا چ لے کے چلا جدوں سارے ٹر گئے نا وارو واری سارے ٹر گئے مڑ وار حسین دا آیا آپ ٹر دے خیمے چ نکلن لگے نا آخری ویلے تے سیدہ زینب نے دیکھا کہ امام حسین دیاں اکھاں چ اتھرو نے تے بہن آواز دے کے کہن لگی تو تے پتراں دے جان تے بھی نہیں رویا تے اپنی والی کیوں رو رہے ہیں میرے امام نے مڑ کے بہن دے سر تے ہاتھ رکھے فرما لگے زینب منو نانا یاد آئے نے اکھیا ویرہ نانا دے یاد آؤں دا کھیڑا بیلا ہی اکھیا منو یاد آیا اور یاد آئی کہ جد میرا جنبی نو ہوئی جد میرا نبی نو ہوئی جبریل برا کے لیا جد علی والخیبر چل لے نبی پاک نے آپ اویا آج کوئی نہیں واقع پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمے وچوں اے بولی زینب اس فرقانوں تے پایا پکڑ رکاب گھوڑے دیا لے چڑھ امڑی دیا جایا آج تے پینا دے اپنے ویراں دے نال جائیداداں دے مقدمے تے کیس ختم نہیں ہوندے اس بہن دا حوصلہ ویکھ او جڑی دودھ وچ بھی بھائی دی شریک ہے نانے چ بھی شریک ہے نانی چ بھی شریک ہے او مکے تے مدینے چ بھی اپنے بھائی دی شریک ہے او دودھ وچ بھی شریک ہے انج کہاں کہ دکھاں وچ بھی ویر دی شریک ہے سکھاں وچ بھی ویر دی شریک ہے او دا نام سیدہ زینب ہے میری ملت دے نوجوانوں جتھے صحابہ دے امام زین العابدین ورگے کلو اٹھیا نہیں نہ جاتا اتھے زینب دے حوصلے میں سلام کراں
او ویر تے پتر اللہ نہ کرے کسے دے ٹر جان تے عورتاں وین کر دیاں نے پرواز زینب علی دیئے دیئے میں تیری عظمت تو صدقے جاما جتھے عورتاں وین کر دیاں نے اتھے زینب سجدے پہ کر دی سی اتھے زینب سجدے کر دی جتھے عورتاں وین کر دیاں نے میری ملت دے نوجوانوں پھر سیدہ زینب جدو ویر نو ٹورن دا ویلا آیا نا تے امام علی مقام دی بہن نے ویر نو ٹوریا اچانک میرے امام خیمے جو نکلے تے اندروں حضرت بی بی رباب دی آواز آئی ام رباب میرے امام دی لاڈلی بیوی آواز دے کے عرض کی تھی حضور امی دا واسطہ اجے نہ جایا جے امام مڑ کے آئے فرمایا رباب کیوں پکاری آئی عرض کی تھی آوے کو تو علی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی حضور نے جاندیا ہوش کر آ جاؤ یار گارڈن ٹاؤن والے ہو 7 سال دی بچی سکینہ وہ مدینہ تو ٹوری مکے آئی 450 کلومیٹر سفر ہے پر انہی گرمی دے اندر سکینہ مدینہ تو مکے آئی وہ نہیں روئی وہ مکے تو ٹوری کربلا تک آئی وہ بچی نہیں روئی 3 دن پانی بند ہو گیا وہ نہیں روئی وہ دے سامنے چاچے عباس دے بازو کٹے گئے وہ نہیں روئی وہ دے سامنے دا ویر اکبر ٹر گیا وہ نہیں روئی وہ دے سامنے اصغر دا جھولا خالی ہو گیا وہ نہیں روئی وہ دے سامنے قاسم دے ٹکڑے ہو گئے وہ 7 سال دی بچی نہیں روئی وہ کیوں نہیں روندی وہ اس تو نہیں روندی کہ میں ابو دی لاڈلی ہاں کہ میں رو پئی تے میرے بابا رو پینے نے وہ نہیں روندی کہ تیرے بابا نہ رو پین وہ صبر تے تحمل نال بیٹھی رہی پر جدو بابا ٹورے نا تے وہ دے صبر دے سارے بندن ٹوٹ گئے وہ بچی چیخ مار کے ماں بھی گودی چ بے ہوش ہو گئی ماں نے عرض کی تھی حضور جاندے اپنی سکینہ نو ہوش کرا جو میرے امام سینے لا کے گودی چ لٹا کے فرما دے نے سکینہ اٹھ بابا چلے نے ساری زندگی بابا بابا کرے گی بابا نظری نہیں ہونے تسی آئے ہو نا محفل سے جڑے دھیاں والے ہو نا جدو گھروں ٹر دے ہو نا سویرے کما تے دیاں یقیناً پوچھ دیاں نے بابا کتھے چلے ہو تے بابا دسے نا میں فلانی جگہ چلے ہاں تے بچے پہلا سوال کر دینے بابا کدوں آؤ گے میں روز جدو پروگرام تے جانا تے میں گھروں نکلنا تے میری بیٹی میں نے پوچھ دیئے بابا کتھے چلے ہو میں کہنا بیٹی فلان جگہ چلے ہاں وہ دا اگلا سوال ہوندہ بابا کدوں آؤ گے کدوں آؤ گے پھر مانو دسنا بیٹا اتنا سفر میں انہیں بجے آ جاگا میرا ایمان کہندے جدو میرے امام کربلا پر ٹورن لگے ہونگے سکینہ پوچھا تو ہوئے گا بابا کتھے چلے ہو میرے امام نے جدو دسیا ہوئے گا تو سکینہ آکھا تو ہوئے گا نا بابا کدوں آؤ گے بابا کدوں آؤ گے او باپ کی دسے بیٹا میں کدوں آواں گا انہوں پتا سی جڑا صبح دا جاندہ مڑ آؤندہ کوئی نہیں آؤندہ وہ چیخ مار کے بے ہوش میرے امام سکینہ نو پیار بے کر دینے اچانک بارو شیمر دی آواز آئی حسین جلدی کر باہر آ میرے امام نے بیٹی نو اٹھا کے تے زینب دی گودے چ رکھیا فرمایا میں چلے ہاں میری سکینہ دا خیال رکھیا جے تسی گھروں نکلو نا تے گھر والے نو کہندے نے فلان چیز دا خیال رکھیو او خیال رکھیو ایدا خیال رکھیو پر حسین نے کربلا جان دیا جڑا آخری گل کیتی سی نا وہ آخری گل ایسی میری سکینہ دا خیال رکھیا جے ایڈی لاڈلی سی وہ بابے دی فرمایا میری سکینہ دا خیال رکھیا جے میرے امام سکینہ نو زینب دی گو چلا کے باہر نکلے نا سواری تے بیٹھے انہوں مہمیز لگائی ایڈی ماری اور سواری ٹر دی نہیں میرے امام نے کرنے چا سواری نو فرما میں نو پتہ ہے تو صبح دا لاشا چک چک کے تھک گئے ہیں پر تیرا میرا وعدہ رہا ہن میرے بات تینوں کوئی سوار چکنا نہیں پوے گا ایک بار میں نو کربلا لے جا کربلا لے جا میرے نہ بے وفائی نہ کری اس گھوڑے عرض کی تھی لاج پالا اصحاب کہف نہ لگا تے کتا قیامت تک وفادار ہو گیا تے میں تے تیرے قدمہ نہ لگا رہا میری وفات شک نہ کر فرما ٹردہ نہیں اس گھوڑے تے سواری نے مڑ کے جدو خیمے مل بیکھیا نا میرے امام نے بھی مڑ کے بیکھیا ان کلیجہ پھٹ جاندے میرے امام دی بیٹی سکینہ نو ہوش آگیا ہے اور نکی جی بچی نے کربلا دے اس اپنے خیمے دے اوٹ تے پردے چ کھڑی ہے تے نکے نکے ہاتھ جوڑے نے سکینہ رو کے پہ آخری ہے بے گھوڑے آجے نہ آجے آجے پاپا میں رج کے بے کھئی نہیں کہندی ہے نہ جائیں
میرا ویر اکبر لے کے گیا نہیں آیا میرا چاچا عباس لے کے گیا نہیں آیا کہنے لگی بابا نہ جایا جے سکینہ مر جائے گی میرے امام زمین پہ آ گئے سکینہ نو سینے دینا لایا فرمایا نہیں سکینہ دیئے چپ کر جاؤ جنہیں خریدا سکینہ نے بابا نے جب مار لیا کہنے لگی بابا دیاں نال بھی انج نہیں خریدا بابا نہ جایا جے فرمایا سکینہ بیٹی میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جب مار کے رو رہی کہنے لگی بابا نہ جایا جے چاچا عباس پانی لین گے نہیں آئے میرا ویر اکبر پانی لین گے نہیں آیا بابا نہ جایا جے نہ پانی بغیر رہ سکنی ہوں نہ بابا بغیر نہیں رہ سکتی میرے امام سینے لا کے روئی جا رہے کہنے لگی بابا کنوں اکھاں گی نہ روما گی چپ کون کرائے گا بابا چل مدینے چلنے بابا میں کدے سینے پہ سوانگی فرمایا نہیں سکینہ اپنی امی نل سو جائیں کہنے لگی امی ناؤں تے اصغر سوندا ہے فرمایا نہیں دیئے مدینے دیاں گلانے نہیں کربلا دے قانون بدل گئے انہوں تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک بابا نال سوئیں گا سکینہ بابا نال گلی بہ گئی کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے پھر جاتے ہیں دس جاؤ یتیم کنوں آخ دینے فرمایا نہیں سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی خیمے جو سارے پہ آخ دینے تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانا ہے میرے امام نے فرمایا نی سکینہ جدہ باپ مر جائے او بچہ یتیم ہو جاندائی سکینہ گھٹ گئے جب مار لے آؤ کہنے لگی بابا نہ جایا جائے بابا میں یتیم نہیں بننا بابا یتیمانوں تے پوچھ دائی کوئی نہیں بابا یتیم کندہ نہ لگ کے روندے ہیں یتیم نکرہ جی بیٹھ روندے ہیں بابا نہ جایا جائے سکینہ نو یتیم نہ کرے آؤ جی فرمایا سکینہ رونا کہنے لگی بابا جنہ دھیاں دے باپ مر جاؤن او تے ویران کھلے ہوندیاں نے نہ کتھے جاواں گی میرے ویر بھی ٹر گئے میرے امام سینے لا کے روئی جاؤں رہے آسمان دے فریسیاں دیاں چیخ نکل گئیاں رو گلمان رو پہ سکینہ جب مار کے کہہ دیئے میں نہیں جون دینا میرے امام نے فرمایا زینب خیمے جباری آؤ سکینہ نو خیمے جلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ دن کھٹ کے سینے نہ لے اتارے آؤ کہنے لگی ببی اماں دو گڑیاں بابا بیخ لین دے تھوڑی دے بات نو بیر نہیں لبنا میرا بابا نہیں لبنا کہنے لگی ببی اماں خیمے چلا کے نہ جائیں ایک باری رج کے بابا بیخ لین دے سیدہ دن کھٹ کے خیمے بل جا رہی ہوں نالے رو کے فرما دیاں نے اشالہ مرننا اوے بیر کسے دے نہ ہون نمانیاں بہنا جس بین داؤ اے بیر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام روندیاں کربلا بل جا رہے نالے آسمان بل وکھے آو فرما دینے چلنا دکھاوے جائیں اے دل پر رادی تے سکھیں ناواں تھی
वारे दुख कबूल मुहम्मद बख्शाओ तेरा दी रैन प्यारे वाह नारे तकबीर नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे हैदरी हाथ ऊंचे करके करबला का शाह हुसैन या हसन या हुसैन एक हाथ इमाम हसन के नाम पे दूसरा इमाम हुसैन के नाम पे दोनों हाथ ऊंचे करके करबला का शाह हुसैन करबला का शाह हुसैन मेरे इमाम सकीना रोंदे छड़ के करबला गए ईद वाले दिन तुसां वेख्या होवेगा सारा जमाना नवे कपड़े पा के ईद पे मनांदा सी पर जिन्हां दी मां ते बाप टुर गए ने ना वो ईद की नमाज पढ़ के घर नहीं सन गए वो कब्रस्तान गए सन लोग ईद पे मनांदे सन ते कब्रस्तान च कोई मां दी कब्र ते बैठ के पिया रोंदा सी कोई बाप दी कब्र ते बैठ के रोंदा सी जेड़े ईद वाले दिन कब्रस्तान रोंदे होंदे ने जा उन्हां नूं पुछ मापे की होंदे ने उन्हां नूं पुछ बाप की होंदा है जा किसी यतीम कोलों पुछ बाप की होंदा है मेरी मिलत दे नौजवानों शाला किसी दा बाप ते मां ना जावे लोको सैयदा सकीना रो रो के बाबा बाबा कहंदी रह गई ते मेरे इमाम बेटी नूं रोंदे छड़ के करबला गए सुबह कम्मा ते जांदे हो ते बच्चे लत्तां नूं जफ्फा मारदे ने ते रोंदे ने ते मामा खिच के उतार दियां ने ते बच्चे फिर भी चीखा मारदे ने साडे बच्चे नूं पता हुंदा शाम वेले अब्बू ने आ जाना सच्ची दसो किवें रोई होवेगी जिन्नूं पता सी मेरे बाबा टुर गए ते मुड़ाउणा कोई नहीं उस सकीना किवें रोई होवेगी ते इमाम किहड़े हौसले नाल बेटी नूं इंज रोंदियां छड़ के करबला दे मैदान च आए होवणगे मेरे इमाम अली मुकाम करबला दे मैदान च आए अपने नाने दे दीन तो फिर सब कुछ वारिया ते अपनी गर्दन भी नेज़े दी नोक ते चढ़वा लई आख्या जो लेना अज ले लै पर मेरा वादा कर क़यामत तक लखां यजीदी आ जान मेरे नाने दा कुरान रेल तू जमीन ते न डिगण दे अज जो लेना हुसैन को ले ले मेरे नाने दा कुरान रेल तू जमीन ते न डिगे मेरी मिलत दे नौजवानों वाक़या करबला दे बाद भी एक करबला आई एक ओ करबला सी जिहड़ी हुसैन ने वेखी पर वाक़या करबला दे बाद एक ओ करबला सी जिहड़ी हुसैन दी बहन ज़ैनब ने वेखी सी करबला तो लैके कूफे दे बाजारां तक कूफे दे बाजारां तो लैके मुल्क शाम ते दमिश्क दे बाजारां तक ते उथों लैके ते यजीद दे कैदखानियां तक यजीद दे कैदखानियां तो लैके मुड़ मदीने आउण तक ए हुसैन दी बहन ज़ैनब नूं पुछो मदीने तो लैके मुड़ मदीने आउण तक वो सफर कैसा सी कि वीरां दियां ओ यार सिर ते पगड़ियां ते ओने दे दियां नोकां उन्हां ते लटकदियां उन्हां दियां लाशां उन्हां दे सिर भी नाल नाल सफर करदे होण ते खून वीरां दे सिर दे विचों निकल के ते बहन दे सिर ते डिगदा होवे उस बहन ने किवें ओ सफर कीते होणगे खून इमाम हुसैन दी गर्दन मुबारक चो डिगे ते पुत्र ज़ैनुल आबिदीन दे चेहरे ते डिगदा होवे ते नाल सफर भी करना होवे बुखार दी शिद्दत होवे पैरां च बेड़ियां होवन हत्थां च हत्थ कड़ियां होवन गले च लोहे दे तौक भी होवन ते 40 ऊंटां दी कितार भी होवे ते मुहार भी हाथ च होवे बाप दे सिर वाला नेज़ा भी पकड़िया होवे कैसा सफर होगा जेड़ा ज़ैनब ते ज़ैनुल आबिदीन ने करबला तो लैके मदीने तक की था उन्होंने पूछो क्या सफर सी इतनी गर्मी च वो यार सानू हवा ना लगे की हाल हो जाता है ते भुखे भी होन प्यासे भी होन कूफे दी गली वो गली मियां बाबर खरोनी साहब जदों मौला अली खलीफा बने ना मदीने ते आपने दारुल खिलाफा कूफे नू बनाया ते आप मदीना छड़ के कूफे आए ओ ज़ैनब जेड़े अपने बाबा दे नाल खलीफा बने ते कूफे आई ते शहजादी बन के कूफे दी गलियां च गुजरी लोगों ने फुल्लां दियां पत्तियां ने छावर कीतियां कि अली दी धी कोवे आईए ए ओ ज़ैनब जेड़ी कूफे दे हर हर घर विच दरसे कुरान औरतां नूं देंदी सी ते सैयदा ज़ैनब दे लोग हाथ ते कदमां दा बोसा औरतां लैंदियां सन पर जदों अज कूफे आई ना
ادو بابا نہ لائی سی اج ویر نہ لائی ہے ادو شہزادی بن کے آئی اج قیدی بن کے آئی سر تے دوپٹا ہے چہرے تے پردہ ہے کوفے دی گلی ہے لوگ اج بھی کوٹھیاں تے چڑھے نے پر ادو پھلاں دیاں پتیاں لے کے کھلے سن تے اج یزید نے اعلان کرایا کہ میری حکومت دے باغی آ رہے نے معاذ اللہ تے تماشا ویکھن کوٹھیاں تے چڑھ جاؤ لوگ کوٹھیاں تے اج بھی چڑھے نے پر اج تماشا ویکھن چڑھے نے لوگوں نے نہیں پتا کہ محمد دیاں دھیاں آ رہی ہیں لوگ سمجھے ہو رہے کو قیدی آ رہے ہیں سیدہ زینب سر جھکا کے کوفے دی گلی تو گزر رہی ہیں اچانک ایک گھر چو ایک وڈی ریجی مائی نکلی تے ٹوری ٹوری سیدہ زینب دے قریب آئی تے قریب آ کے نہ تے کہہ لگی دیئے کیوں پہ رونی ہے سیدہ زینب چیخ مار کے رو پہی ہیں اور مائی سیدہ زینب نو کہنے لگی دیئے تو کون ہے کیوں رونی ہے نالے سکی روٹی دے دو ٹکر لے کے نا تے مائی نے انج کر کے سامنے کی تھے تے کہنے لگی بیٹے تو قیدی لگنی ہے بھوکے بھی لگنی ہے پیاسی بھی ہوئیں گی تے مسافرہ بھی ہیں سکی روٹی دے دو ٹکر نے کھا لے سیدہ زینب نے اس طرح کر کے تے ٹکر پیچھے کی تھے تے فرما دیا نے اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں یہ زینب جڑی مدینے دی ایڈی وڈی سخیہ سی کہ وہ دے بوئے تے ہر ویلے منگتے آدھی کتارہ رہ دیا سن کہ ایک دن امام حسین برگے سخی نے آکھیا کہ زینب باچی تھوڑی گھاٹ سخاوت کریا کر کو بچیاں لی بھی جوڑیا کر متھا چم کے فرما دیا ویرا میں نو انج لگ دا جی میں رب میں نو دین دا ہی ونڈن واسطے ہوئے وہ جڑی آپ ایڈی وڈی سخیہ سی آج پردیسہ جمائی نے سکی روٹی دے ٹکر دیتے تو کہنے لگی بیٹی کھا لے ہٹا کے فرما دیا نے اماں ویکھیں کدھرے صدقہ ہی نہ ہوئے ساڑھے سیدہ تے صدقہ حرام ہے سارا جگ ساڑھے صدقیاں تے پل دے مائی آواز سن کے کہنے لگی بیٹی تو کون ہے تے سیدہ زینب رو کے فرما دیا نے اماں جڑے قیدی ہونوں نہ دیاں ذاتاں تے نہیں نہ پوچھی دیاں پردیسیاں دیاں ذاتاں تے نہیں پوچھی دیاں مائی کہہ لگی دیئے میں تینوں اس واسطے پوچھے ہے میں نے تیری آواز بچو مدینے والی فاطمہ دی آواز آئی ہے میں نے تیرے چو محمد دی فاطمہ دی خوشبو آئی آج انہیں مہینے دے بعد پردیساں چ جدو ماں دی یاد آئی نا تے ماں دا ذکر چھڑیا تے سیدہ زینب رون لگ پیاں سواری تو اتر کے تے کوفے دی گلی چی مائی دے مکان دے دروازے چی نال بہ گئیاں تے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے کیویں جاننی ہے مائی کہنے لگی نہیں دیئے کی دسا جدو جوان سا مدینے بس دی رہی ہوں میں نبی دی بیٹی زارہ دی نوکرانی رہی ہوں میں نبی دی بیٹی زارہ دے برتن دھوندی رہی ہوں سیدہ زینب فرما دیا نے اماں انہاں بیلیاں دی کوئی گلی سنا دے مائی کہنے لگی ایک دن میں برتن پہ دھوندی ساؤں سیدہ زینب پھسا فرما دیا نے اماں پھر اگے کی آیا کہ مائی کہنے لگی نبی دی بیٹی زارہ پاک فرما دیا نے بی بی کڑے شہر دی رہنے والی ہیں نرد کی تھی سیدہ میں کوفے دی رہنے والی ہوں کوفے دا نام سنے سیدہ زارہ رو پہیاں میں عرض کی تھی سیدہ ایک کوفے دا ذکر تے رویاں کیوں سیدہ فرمان لگیاں بی بی اے دل دیاں گلانے بس انہا یاد رکھی کدے بیلائیں اوے گاؤں تیرے کوفے دیاں گلیاں چوں ایک قیدیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں جب کچھ ہویا تے انہاں نو کھانا کھلا دیویں اج مائی قیدی وڈیری ہو گئیاں اچانک اعلان آیا قیدیاں دا قافلہ پہ گزر دائے سیدہ زارہ دیو گلیاں دے آئی نہ ویکھیا گھر چ کھانے لی کچھ نہیں اس کی روٹی دے ٹکری ملے خیال آیا سیدہ نے فرمایا سی میں نبی دی شہزادی دی گل پوری کر دے ہوں سیدہ دن سن کے روئی جا رہی ہوں فرما دیا نے اماں انہاں بیلیاں دی کوئی اور گل سنا دے بھائی کہنے لگی نہیں دیئے کی دساؤں اس بیڑے دے وچ میں بڑیاں موجاں کر دی رہی ہوں نبی دی بیٹی ایک چھوٹی جی زینب سی میں انہوں لوریاں دے دی رہی
سیدہ زینب دی چیخ بلند ہو گئی مائی کہن لگی نہیں دیئے رونی کیوں ہے میں تے گلائیں اپنیاں سنانی ہوں فرما دیا نے اماں کدے غور نلویخ مکان میں زارا دی اوئی دکھی بیٹی زینب مائی دیا چیخ نکل گیا کہن لگی ربا اے دن وکھان تو پہلے منو مار دے داؤ یا اللہ اے دن کیوں وکھائے نہیں کنہ دا ذکر کدے بازاراں چ نہیں سی ہویا اے ظالم نبی دیاں دیاں نو بازاراں چ لے آئے کہن لگی زینب منو تھاری اپنی کہانی سناؤ سیدہ زینب نے مائی نو کربلاؤں دیاں گلاں سنائیاں مائی قدم پھڑ کے روئی جا رہی کہن لگی یا اللہ رہن والی کوفے دیاں پر میں کوفیاں دے نال نہیں یا اللہ میں تے محمدی دی نو کرانی آؤ کہن لگی سیدہ زینب جاندیاں جاندیاں میرے لئے دعا کری جاؤ سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کی یا اللہ اس مہینے پردیساں جو سنویں اپنا پرونا بنایا ہے جدو قیامت دیاڑ آیا میں انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دیں نوجوانوں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ چڑکی مائی دی روح پرواد کر گئی اے ملک جنڈام تھی اے شرما کریں دے تے رب کریں بڑے آیاں قیدی بن کے شام نو چلی آؤں او علی دیاں جانیاں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین جنہ کل فرشتے بھی حیاء کر دے سن تے اج بھی کر دے اور ملک جنہ تھی شرما کر دے تے رب کرے بڑے آئیاں قیدی بن کے شام نٹویاں او علی دیاں جائیاں پھر یزید دا دربار تے مڑ مدینے آئے مدینے والے پوچھے زینب حسین کتھے سیدہ زینب اکبر کتھے اصغر کتھے قاسم کتھے عباس کتھے تے آپ فرما دیا لوگو ہٹ جاؤ پہلے جا کے نانے نو سناواں گی پھر کربلا وعدہ میدان مدینے والے نو سناواں گی